پیش خدمت اے نظم، ساڈے گھر وچ کیبل آئی۔ ساڈے گھر وچ کیبل آئی۔ نظم دا عنوان اے ساڈے گھر وچ کیبل آئی۔ عرض کیتا اے کہ سن نی نگھر جانی اے شہیدو۔ ہیں؟ نی سن نی نگھر جانی اے شہیدو، کتھے مر گئی ایں نی میدو؟ نی رانو، پینو، پیجو، ساجو، نی نیفو، شیفو، تیفو، حاجو، چھڑکو، منکو، تاباں، تاجو، نکیجو، کمو، کوکو، کولو۔ ہاں۔ نی رجو، رکھو، بکھو، بھولو، شبو، سگو، شیمو، شازی، نی نگو، گڈو، تازو، نازی، منو، چھنو، سولو، سودو، چاچا سمیے، ماسی مودو۔ نی ویکھو رب کی خوشی وکھائی۔ نی ویکھو، نی رب کی خوشی وکھائی۔ نی ساڈے گھر وچ کیبل آئی۔ ساڈے گھر وچ کیبل آئی۔ نی ویکھو رب کی خوشی وکھائی۔ نی ویکھو رب کی خوشی وکھائی۔ ساڈے گھر وچ کیبل آئی۔ ایہہ جدوں کیبل نویں نویں پنڈاں چ آئی اے نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ فیر اوہ حال ہویا۔ جاندے ساڈے گھر وچ کیبل آئی، نی ساڑے نال شریکن سڑ گئی، ویکھ نہنگی اندر وڑ گئی۔ آٹا نہیں سی گھر ایہناں دے، لگ گئی کیویں تار ایہناں دے۔ ہاں۔ آٹا نہیں سی گھر ایہناں دے، لگ گئی کیویں تار ایہناں دے۔ خورے کتوں ادھار لیاندی، ایہہ مار کدھروں مار لیاندی۔ ویچ دتی نے مجھ لیاری، یا کوئی سامی ٹکری بھاری۔ تائی سو سو پھکڑ تولے، تائی سو سو پھکڑ تولے، چاچی ایویں پئی وس گھولے۔ لگ گئے کنجریاں دے ڈیرے، او کھلرے گا ہن گند چفیرے۔ ہاں، واہ۔ لگ گئے کنجریاں دے ڈیرے، کھلرے گا ہن گند چفیرے۔ منہ وچ بڑ بڑ کردی مائی، آہو ساڈے گھر وچ کیبل آئی۔ آئی۔ منہ وچ بڑ بڑ کردی مائی، نی ساڈے گھر وچ کیبل آئی۔ نی آ جا نتھو، نی آ جا پھتو، رل مل کے اج دھماں گھتو۔ ہاں۔ نی آ جا نتھو، نی آ جا پھتو، رل مل کے اج دھماں گھتو۔ بھج سمیرو، بھجو سیلو، نی گوہا تھپنا چھڈ نی سیلو۔ نی کسکدی کیوں نی پئی جمیلاں، رل تے نہیں گئی نال بخیلاں۔ سبھے جنیاں نس کے آؤ، نی ہسو کھیڈو، رونق لاؤ۔ اساں نے اج پتاسے ونڈنے، ویہڑے دے وچ ہاسے ونڈنے۔ ساری رات میلہ لاؤنا، ستیاں مویاں تیک جگاؤنا۔ او پے گئی پنڈ دے وچ دہائی، ساڈے گھر وچ کیبل آئی، نی ساڈے گھر وچ کیبل آئی۔ کیبل آئی، کیبل آئی۔ تھکے آں ریموٹ گھماؤندے، واہ، واہ، واہ۔ تھکے آں ریموٹ گھماؤندے، پورے 200 چینل آؤندے۔ ہاں۔ تھکے آں ریموٹ گھماؤندے، واہ، واہ، پورے 200 چینل آؤندے۔ واہ جی واہ۔ انگلش، عربی، اردو، ہندی، بھاویں ویکھ لو پشتو، سندھی۔ ہاں۔ واہ جی واہ۔ مڈھوں، مڈھوں۔ عرض کیتا اے، تھکے آں ریموٹ گھماؤندے۔ ہائے، تھکے آں۔ تھکے آں ریموٹ گھماؤندے، پورے 200 چینل آؤندے۔ انگلش، عربی، اردو، ہندی، انگلش، عربی، اردو، ہندی، بھاویں ویکھ لو پشتو، سندھی، روسی، چینی تے جاپانی، او رہندے نہیں یاد زبانی۔ او ڈانس ویکھ لو، گانے سن لو، قصے نویں پرانے سن لو۔ لتھ گئے بھیتاں والے جھاکے، ویکھ لو دنیا بٹن گھما کے۔ واہ، واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ او لتھ گئے بھیتاں والے جھاکے، ویکھ لو دنیا بٹن گھما کے۔ ایہدے وچ ہر چیز سمائی۔ ساڈے گھر وچ سوشل میڈیا والی کیبل آئی۔ واہ، واہ، واہ۔ آئی، آئی۔ واہ جی واہ۔ ساڈے گھر وچ کیبل آئی۔ کیویں نال نزاکت نچدی، نی ویکھو تسی کیویں نال نزاکت نچدی، ہر ہیروئن گڈی کچ دی۔ واہ، واہ، واہ۔ کیویں نال نزاکت نچدی، ہر ہیروئن گڈی کچ دی۔ انگی نہ انگ لا کے آوے، بھاویں کچھا پا کے آوے۔ واہ، واہ، واہ۔ انگی نہ انگ لا کے آوے، بھاویں کچھا پا کے آوے۔ دوش کی دینا ایکٹر تے وے، ایہہ ساری بات ڈائریکٹر تے وے۔ دوش کی دینا ایکٹر تے وے، ساری بات ڈائریکٹر تے وے۔ ایہہ تے اک نمانی پتلی، سب کجھ کردی ڈور اے اتلی۔ ایہہ تے اک نمانی پتلی، سب کجھ کردی ڈور اے اتلی۔ اتلی۔ کر کے کرتب ایسے ویسے، کر کے کرتب ایسے ویسے، ایہہ نہ وٹنے ہوندے پیسے۔ واہ، واہ۔ کر کے کرتب ایسے ویسے، اوہناں وٹنے ہوندے پیسے۔ پیسے۔ دنیا ننگ جے ویکھنا چاہندی، اوہ وی چاہے تیڑو لاہندی۔ جے کر لگدے بہتے مندے، نہ ویکھو چینل گندے۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ جے کر لگدے بہتے مندے، او نہ ویکھو چینل گندے۔ ملا ایویں کرے لڑائی، ساڈے گھر وچ کیہے ویلے آئی۔ ملا ایویں کرے لڑائی، ملا ایویں کرے لڑائی، ساڈے گھر وچ کے۔ نعتاں سن لو، او سن لو نعتاں تے تقریراں۔ واہ۔ سن لو نعتاں تے تقریراں، پاک قرآن دیاں تفسیراں۔ پیراں دا اے چینل وکھرا، پیراں دا اے چینل وکھرا، ہیراں دا اے چینل وکھرا۔ ملا وی پیا وعظ کریندا، صوفی وی پیا اکھیاں بھیندا، سادھو سنت فقیر تے جوگی، کجھ نیں پاپی تے کجھ روگی۔ سکھنا جے تے یوگا سکھ لو، سکھنا جے تے یوگا سکھ لو، کم کو جیون جوگا سکھ لو۔ او دور نیں ہالے قبراں، سن لو جین مرن دیاں خبراں سن لو۔ او کیویں بمباں انی پائی، ساڈے گھر وچ کیہے ویلے آئی۔ کیویں بمباں انی پائی، ساڈے گھر وچ کیہے ویلے۔ ننگیاں ہو کے نچدیاں کڑیاں، ماگھاں مارن بندے بڑھیاں، کی کی جگتاں کرن مراثی، کر لو بہہ کے دور اداسی۔ کم کرن نوں جی نہیں کردا، کرے تے بندہ کی نہیں کردا۔ واہ، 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 واہ۔ فلماں نویں ڈرامے لگدے، ڈکن والے مامے لگدے۔ واہ، واہ۔ نرگس وی پئی کرے اشارے، کیہڑا چکے خرچے بھارے۔ چھاتی ننگی کر کر آوے، ددھ ریڑھیاں نوں پئی چرکاوے۔ بابیاں منہ وچ انگلی پائی، بابیاں منہ وچ انگل پائی، نی ساڈے گھر وچ کیہے ویلے آئی، ساڈے گھر وچ کیہے ویلے آئی، ساڈے گھر وچ کیہے ویلے آئی۔ بہت شکریہ نوازش۔